محسوس نہ فرما ہوتا ہے درمیان والا خلا جڑا ہے پورا کر دے تاکہ تسا مینو ویکھو میں تانوں ویکھاں ذکر سنن دی وی چاس آوے تے کرن دی وی چاس سبحان اللہ سارے الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ذوق دے شوق نال کسے عاشق دی زبان خاموش نہ ہوئے حضور دی ذات درود و سلام اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم علیہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا جد الحسن والحسین کرم کے بادل برس رہے ہیں کرم کے بادل برس رہے ہیں دلوں کی کھیتی ہری بھری ہے یہ کون آیا کہ ذکر جس کا نگر نگر ہے گلی گلی ہے یہ کون آیا کہ ذکر جس کا نگر نگر ہے گلی گلی ہے کیڑا سونا نام محمد دا اس نادیاں ریساں کون کرے
کیڑا سوہنا نام محمد دا تے اس نام دیاں ریساں کون کرے جس ماں دی گود چوالیے دو جگدا اس ماں دیاں ریساں کون کرے جس گود چوالیے دو جگدا اس ماں دیاں ریساں کون کرے حمد و ثنا دے بعد نہایت ہی واجب الاحترام واجب القدر دوستو بزرگو بندہ نہ چیز نے جناب دوستان دے سامنے اللہ جل جلالہ و اما نوالہ دی لا ریب بے عیب کتاب قرآن مجید فرقان حمید وچوں ایک آیت مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا حق تبارک و تعالی دی پاک بارگاہ وچ دعا ہے مالک اس بندہ نہ چیز دے دل دماغ زبان تے کلمت الحق جاری فرماوے حق تعالی توانو مینو سن کے عمل دی توفیق نصیب فرمائے علماء کرام اسٹیج دی زینت نے تمام علماء کرام نعت خواں حضرات میزبان محفل دور دراز تو آئے ہوئے مہمانان گرامی اور 220 چک دے جوندے جاگ دے عاشقانوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمت اللہ بعد السلام میرے مسلک دی جان میرے مسلک دی پہچان حضور والا شان حضرت علامہ مولانا مفتی ارشد چشتی سیالوی صاحب دامت برکاتہ عالیہ آپ نے کمال خطاب فرمایا سنیا دل نو سکون ملیا اور میں تمام دوستانوں یہ مبارکباد پیش کرنا کہ اللہ تبارک و تعالیٰ نے تانوں ایسا ہیرا عطا فرمایا اور اے دعا کرنا مالک انہاں دسایا تواڈے سراں دے تادیر قائم فرمایا قبلہ چشتی صاحب نے مینوں حکم فرمایا کہ جناب دوستاں دی زیارت کا موقع میں نصیب ہویا اللہ تبارک و تعالی دی پاک بارگاہ وچ دعا ہے کہ مالک اج دی اس بابرکت محفل نو شرف قبولیت عطا فرمائے آمین اور میں مبارکباد پیش کرنا محترم ماہر منشا صاحب محترم ماہر اعجاز صاحب محترم ماہر سجاد صاحب جنہاں نے حضور علیہ السلام دے مبارک میلاد دی محفل نو سجایا محفل نو سجا کے پھر حضور علیہ السلام دے عاشقاں نو دعوت دے کے اکٹھا کر کے بٹھایا اللہ تبارک و تعالی حضور دے میلاد دے صدقے دے نال جس گھر دے اندر حضور دا میلاد ہو رہا ہے اس ویڑے سمیت اللہ سب ویڑیاں نو شاد و آباد فرمائے عزیزم ابتدا وچ میں ایک گل عرض کر دے وہاں کہ ناچیز الحمدللہ چشتی ہے عموماً
رب دے فضل و کرم دے نال چشتی جیڑا بھی ہوندے ذرا کھڑکے دڑکے والا ہوندے تو انہوں تے پھر بخوبی پتہ ہونا ہے چونکہ تواڈے اپنے خطیب صاحب بھی چشتی چشتی دی اندر کھڑکا دڑکا ادو آندا ہے جدو عوام وچ کھڑکا دڑکا ہو چشتی خطیب تسی تقریباً جننے بھی سنو گے انہاں دے نال عوام بھی بول دیئے تے پھر خطیب آپ بھی بول دے ہون میرے اندر کھڑکا دڑکا ادو آئے گا جدو تواڈے وچ کھڑکا دڑکا آئے گا اے پھر ہون فیصلہ تساں کرنا ہے جے تسی ذوق وچ آئے تے انشاءاللہ العزیز اے نا چیز تواڈا سینہ مدینہ بڑھا کے جاوے گا جے اے میں سستی دا مظاہرہ کیتا تے پھر 10-15 منٹ دی حاضری تے پھر انشاءاللہ درود و سلام پڑھاں گے جاگن دا ثبوت تے اونچی آواز نال بولو ماشاءاللہ مینوں یقین ہو گیا ہے کہ بلا انشاءاللہ یہ دوست احباب والیاں میں تھے رکھیں گے آخر تک کر انشاءاللہ مینوں یہ ساتھ دیں گے جے ایک پیا خون خطیب دا لگے تے حق بڑھدا ہے شٹانگ شٹانگ تواڈی بھی لگنی چاہیے عزیزم اج جس موضوع دے نا چیز نے لب کشائی کرنی ہے وہ موضوع اے ہے کہ اساں حضور علیہ السلام دے مبارک میلاد دیاں محفلاں کیوں سجانے اے چیز انشاءاللہ العزیز جناب نو میں عرض کراں گا عموماً میلاد پاک دی محفل وچ 3-4 کام کیتے جاندے نے پہلا کام اساں کسے نہ کسے خطیب دا انتخاب کرنے ہاں جڑا آ کے سانو حضور علیہ السلام دی آمد دے تذکرے کردے حضور علیہ السلام دا ذکر خیر عظمت اور شان آ کے بیان کردے دوسرے نمبر تے حضور دے میلاد نو پڑھن واسطے اساں کسے نہ کسے نعت خاں دا انتخاب کرنے ہیں وہ نعت خاں بھی آ کے حضور دی ثنا خوانی کردے حضور علیہ السلام دی عظمت اور شان ہی بیان کردے تیسرے نمبر تے نبی دے عاشقاں نو اکٹھا کر کے نبی دے غلاماں نو دعوت دے کے پھر حضور علیہ السلام دے غلاماں واسطے اسی لنگر دا اہتمام بھی کرنے ہیں عموماً میلاد دی محفل وچ یہی 3-4 کام ہی کیتے جاندے نے تے انشاءاللہ العزیز یہی 3-4 کام اج میں اللہ دے پاک قرآن وچوں تے محمد مصطفیٰ دے سچے دے سچے فرمان وچوں عرض کرنا نزہت المجالس کے اندر علامہ عبد الرحمن صفوری رحمت اللہ تعالیٰ علیہ اس گل نو نقل کردے نے کہ حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ آپ ایک بار حضرت ابو بکر بن مجاہد رحمت اللہ تعالیٰ علیہ دے کول ملاقات واسطے گئے جدو آپ دے در دولت دے پہنچے ابو بکر بن مجاہد نے جدو شیخ شبلی نو ویکھیا قام الی انہاں دے استقبال واسطے کھڑے ہوئے صرف کھڑے نہیں ہوئے بلکہ قبالہ بین عینی آپ نے شیخ شبلی دے پیشانی دے اتے بوسا بھی آپ دے غلام ارد گرد موجود سن بیٹھے سن انہوں نے سوال کیتا حضور سمجھ نہیں آئی غلام تواڈے ہور بھی بڑے بیٹھے نے عاشق تواڈے ہور بھی بڑے بیٹھے نے مگر کسی دے استقبال واسطے تساں کھڑے نہیں ہوئے
پیشانی دے بوسا نہیں دیتا جدو شیخ شبلی تواڈے دربار وچ آئے نے کھڑے بھی ہوئے ہو پیشانی دے بوسا بھی دیتا ہے حضور اس گل دی سمجھ نہیں آئی آپ کو جدو سوال کیتا گیا تے آپ نے ارشاد فرمایا رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی المنام کہ ایک بارا میں حضور علیہ السلام دا دیدار مبارک نیند دی حالت وچ کیتا میں ویکھ رہا ہاں حضور دا دربار نبوت لگا ہویا ہے حضور دے غلام حضور دے عاشق حضور دے ارد گرد بیٹھے نے تے میں ویکھیا شیخ شبلی حضور دے دربار وچ حاضر ہوئے نے جدو شیخ شبلی سرکار دی دربار وچ آئے نے آقا علیہ السلام نے اٹھ کے تے شیخ شبلی دا استقبال کیا نہیں آواز نہیں آئی اچھی آواز نال بولو اٹھ کے استقبال بھی کیتا پیشانی دے بوسا بھی دیتا آپ فرماؤدے نے جے میں تساں میرے کو سوال کیتا ہے اے میں سرکاراں دی پاک بارگاہ وچ عرض کیتی حضور غلام دے بڑے بیٹھے نے تواڈے مگر کسی دے استقبال واسطے تساں کھڑے نہیں ہوئے پیشانی دے بوسا نہیں دیتا شیخ شبلی آئے نے استقبال بھی کیتا ہے پیشانی دے بوسا بھی دیتا ہے حضور سمجھ نہیں آئی میریاں سرکارہ نے ارشاد فرمایا میرا ایک غلام شیخ شبلی او غلام ہے جدو اے نماز ادا کردہ ہے نا نماز ادا کرن تو بعد مدینے والے پاسے منہ کر کے پھر اسے آیہ مبارکہ نو تلاوت کر رہے لقد جاءکم رسول من انفسکم الى آخر فرمایا تلاوت کر کے صرف تلاوت نہیں پھر میری ذات ببرکات دے درود و سلام دے گجرے پیش کر دے میری سرکارہ نے فرمایا تام شیخ شبلی دا اٹھ کے استقبال تام شیخ شبلی دا استقبال کیتا ہے حضرت ابو بکر بن مجاہد نے فرمایا کہ جیڑا کچھ بھی میں کیتا ہے آپ نے کیتا آقا علیہ السلام دی مبارک سنت دے میں عمل کیتا ہے شیخ شبلی دا حضور نے اٹھ کے استقبال کیتا ہے میں بھی استقبال کیتا ہے شیخ شبلی نو حضور نے پیشانی دے بوسا دیتا ہے میں بھی حضور دی سنت دے عمل کر دیا ہویا اٹھ کے استقبال بھی کیتا ہے پیشانی دے بوسا بھی عزیزان گرامی تین چار چیزاں جڑیاں میلاد دی محفل وچ کیتیاں جاندیاں نے ہن میں او تین چار چیزاں تساں دوست احباباں دی سبحان اللہ دی گونج وچ قرآن وچوں پڑھن لگا نہیں قرآن پڑھ رہے ہیں قرآن سنن والا زور لا کے بولو آواز آخر چ نہیں ہے اچھی آواز نال بول چلو حضرات گرامی توجہ فرما اللہ وحدہ لا شریک دا مقدس فرمان رب پروردگار نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص اللہ نے فرمایا لقد تحقیق جاءکم فرمایا تواڈے کول تشریف لے کے آئے نے مالک و مولا ساڈے کول کون تشریف لے کے آئے نے رب تبارک و تعالی نے فرمایا رسول عظمت والا رسول تواڈے کول تشریف لے کے آیا ہے شان دے مقام والا رسول تواڈے کول تشریف لے کے آیا ہے اس دا پان والا نبی تواڈے کول تشریف لے کے آیا ہے مالک مولا آن والا حبیب کتھوں تشریف لے کے آیا ہے رب کردگار نے فرمایا من انفسکم اللہ نے فرمایا آن والا حبیب تواڈے وچوں ہی آیا ہے تواڈے وچوں ہی آیا ہے تواڈے وچوں ہی آیا ہے آن والا
دا حبیب تواڈے وچوں ہی آیا ہے۔ رب پروردگار نے فرمایا عزیز علیہ ما عنتم حریص، فرمایا میں تانوں او نبی عطا کیتا ہے، میں تانوں او محبوب عطا کیتا ہے، میں تانوں او نبی دتا ہے۔ رب پروردگار نے فرمایا او لجپال نبی تواڈے کول تشریف لے کے آیا ہے، جڑا لجپال نبی تواڈے نال پیار ہی بڑا کردا ہے۔ حضور علیہ السلام تیرے میرے نال پیار بڑا کر دینے۔ رب پروردگار نے فرمایا تواڈے تے بڑے ہی حریص نے، بڑے ہی حریص نے۔ فرمایا میں رب دی بارگاہ وچوں جو بھی منگدے نے صرف اپنی امت دی خاطر منگدے نے۔ عزیزان گرامی میرا نبی تیرے میرے نال بڑا پیار کر دینے۔ ہن تساں دوست احباباں دے ذوق نو میں اجاگر کرن واسطے ابتدا دے اندر ہی میں تساں دوست احباباں دے روح دی غذا عرض کرن لگا وا۔ امید کرنا وا انشاءاللہ تساں بھی اپنا ذوق دوبالا کرو گے تے سنن دے موڈ وچ آؤ گے۔ امام الانبیاء علیہ السلام دی ذات مبارکات تیرے میرے نال بڑی پیار کر دیے، بڑی محبت کر دیے۔ ہمیں وہ اپنا کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو۔ ہمیں وہ اپنا کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو۔ جنہاں سرکار دا امتی ہون دے مانے انہاں دے ہاتھ تھلے نہیں ہونے چاہیے، اپنے ہتھاں نو اٹھاؤ، میرے نالے جملے مل کے پڑھو۔ ہمیں وہ اپنا کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو۔ ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو ایسی ہو۔ ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو ایسی ہو۔ انہاں بسیاں دی میں رہنا ہے جدو تک تساں دوستاں بابا دے اندر ذوق پیدا نہیں ہوئے گا۔ ہمیں وہ اپنا کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو۔ ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو ایسی ہو۔ او پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر، وہ پتھر مارنے والوں کو دیتے ہیں دعا اکثر۔ کوئی لاؤ مثال ان کی، شرافت ہو تو ایسی ہو۔ ہمیں وہ اپنا کہتے ہیں، محبت ہو تو ایسی ہو۔ ہمیں رکھتے ہیں نظروں میں، عنایت ہو تو ایسی ہو۔ عنایت ہو تو ایسی ہو۔ حضور علیہ السلام دیاں جشانہ سن کے سینہ مدینہ ہو رہا ہے، پھر سینے دا زور لا کے بول چھڑو سبحان اللہ۔ عزیزان گرامی غور فرما، میں کل عرض کیتی ہے تیرا میرا نبی تیرے میرے نال بڑی پیار کردہ ہے، تیرے میرے نال بڑی محبت کر دینے۔ اوے بیلیاں غور فرما، میرے نبی اس دنیا کائنات دے اوپر تشریف لے کے آئے نے، حضور نے اوندیاں تینوں میں نو یاد فرمایا ہے۔ امام الانبیاء علیہ السلام نے اپنی زندگی مبارک گزاری ہے۔ قرآن و حدیث کا مطالعہ کر کے جے ویکھیا جاوے، قرآن و حدیث انہاں چیزاں دے گواہ نے۔ میریاں سرکاراں نے اپنی پوری زندگی مبارک دے اندر صرف اپنی امت نو یاد رکھیا ہے۔
حضور اپنی امت نو یاد کر دے رہے نے، میرے نبی اپنی امت نال بڑا پیار کر دے نے، حتیٰ کہ میرے نبی دے وصال با کمال دا جدو وقت آیا، امام الانبیاء علیہ السلام دے کول جدو حضرت سیدنا عزرائیل علیہ السلام حاضر خدمت ہوئے نے، امام الانبیاء نے اس وقت بھی تینوں میں نو یاد فرمایا ہے، دل دے چوٹ کرن والے جملے عرض کرن لگا انشاءاللہ سنے گا، تیرا سینہ ٹھنڈا بھی ہوئے گا، تینوں پتہ لگے گا کہ میرا نبی تیرے میرے نال پیار کنا کردہ ہے، میرا نبی تیرے میرے نال محبت کنی کردہ ہے۔ انشاءاللہ سینے دا زور لا کے ہاتھ چک کے سبحان اللہ بھی آکھے گا۔ امام الانبیاء علیہ السلام دا جدو وصال مبارک ہو گیا، حضرت سیدنا فضیل رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمودے نے میری سرکاراں دا وصال ہویا، آقا علیہ السلام دی مبارک ذات نو دفن کرن لئی اسا قبر مبارک دے اندر لٹھایا، فرمودے نے اسا دیکھیا میرے نبی دے لب مبارک ہل رہنے ہل رہنے ہل رہنے، حضرت فضیل فرمودے نے میں قریب ہویا قریب ہو کے میں کان جو لائے نے، میرا نبی اودو بھی اپنی گناہگار امت نو یاد پہ کر دے، حضور اودو بھی اپنی امت نو یاد پہ کر دے، سبحان اللہ۔ اللہ نے سانو کنیا شانہ والا نبی عطا فرمایا، بول چھڑو سبحان اللہ، کنہ مقام والا نبی اللہ نے سانو دیتا ہے، ہر وقت اپنی امت نو یاد رکھنا، ہر وقت اپنی امت دی محبت وچ گرفتار رہنا۔ عزیزان گرامی آغور فرما، ایک گل میں کولو نہیں کی تھی بلکہ حدیث مبارک نو بنیاد بنا کے میں ایک گل عرض کی تھی، توجہ دے نال سماعت فرما۔ امام الانبیاء علیہ السلام دا مبارک دربار لگا ہویا ہے، حضور دی خدمت عالیہ دے اندر ایک شخص حاضر خدمت ہویا ہے، ہاتھ بڑھ کے عرض کردہ ہے سونیا سونیا سونیا، جے اجازت عنایت فرماؤ دینا ایک غلام ایک سوال عرض کرنا چاہتا ہے، حضور میں ایک سوال عرض کرنا ہے، میری سرکارہ نے فرمایا غلام پوچھ کی سوال کرنا ہے، غلام عرض کردہ ہے لجپالا لجپالا لجپالا، جدو کل قیامت دا دن ہوئے گا، حضور قیامت دے دن نو اسا توانو جے تلاش کرنا ہوئے، حضور اسا توانو کتھے تلاش کریے، میری سرکارہ نے جدو غلام دا سوال سنیا، امام الانبیاء نے جڑے جواب عنایت فرمائے سنے گا انشاءاللہ العزیز سینے جو ٹھنڈ پھامے گا، میری سرکارہ نے فرمایا 3 مقامات دے میں قیامت والے دن توانو ملوں گا، میرے نبی نے پہلا مقام بیان کیتا، حضور نے فرمایا غلام سب تو پہلے میں دونوں حوض کوثر دے ملا گا، حضور نے فرمایا میں حوض کوثر دے ہوا گا، اپنے ید اللہ والے ہتھاں دے نال میں اپنی امت نو کوثر دے جام پلا، اپنی امت نو میں اپنے ید اللہ والے ہتھاں دے نال کوثر دے جام پلا رہا ہوں گا۔ غلام نے عرض کی تھی لجپالا اگر تسا حوض کوثر دے نہ ملو پھر تنو اسا کس مقام دے تلاش کریے، میری سرکارہ نے فرمایا پھر میں نو تسی پل صراط دے لبڑائے، او پل صراط جڑی وال نالو زیادہ بریکے تے تلوار نالو زیادہ تیزے، حضور نے فرمایا پل صراط تو میری گناہگار امت کا گزر ہوئے گا، اس وقت میں اپنی گناہگار امت نو پل صراط تو پار کرا رہا ہوں۔ حضور اگر تسا پل صراط دے نہ ملو تو پھر تنو کتھے تلاش کریے، میری سرکارہ نے فرمایا پھر میں نو تسی میزان عمل دے تلاش کرنا، فرمایا اس جگہ دے میری امت دے نامہ اعمال دی ناپ تول ہو رہی ہوئے گی، میں اپنی نگاہ رحمت دے نال اپنی امت دے اعمالہ دی ناپ تول کرا رہا ہوں۔
میریاں سرکارہ نے فرمایا قیامت والے دن انہاں تین جگہ دے میں محمد رسول اللہ نے تانوں ملنا ہے. میرا دل پیا کردا ہے اس حدیث مبارک دا ترجمہ حضرت سخی سلطان باہو دے دربار کو لو کرا کے آواں پر ایویں نہیں کراں گا. تسی دوست احباب سنن والا ذوق بڑھاؤ گے پھر سخی سلطان دے دربار وچ لے چلاں گا. سینے دا زور لا کے سارے بولو سبحان اللہ. نہیں مزہ نہیں آیا اچھی آواز نال بولو سبحان اللہ. ہم ہتھاں نوں اٹھا کے ایک بار بولو سبحان اللہ. سخی سلطان باہو نے ترجمہ کیتا ہے. آپ فرماندے نے کہ بے بسم اللہ ہوئے یارا اسم اللہ دا چھٹ سی عالم سارا ہو حدوں بے حد و درود نبی دے ات جیدہ سارا ہو میں قربان اونا دوے باہو میں قربان جنہوں ملیا نبی سہارا ہو. انشاءاللہ اللہ کرے اس دن ہر کسی نو حضور دا سہارا نصیب ہو جائے. جنہ نو چاہیے ہے وہی بول سکے سبحان اللہ. اس دن جی حضور دا سہارا نصیب ہو گیا نا سبحان اللہ پھر سمجھ لائے اللہ تبارک و تعالیٰ نے آخرت قیامت والے دن تیری کانٹ نہیں لگن دی. سبحان اللہ. بلکہ مالک نے تینوں پھر اپنی رحمت دا سایہ بھی ضرور نصیب. عزیزان گرامی آغا اور فرما اپنی گفتگو نو اگے لے چلنا. میرا نبی تیرے میرے نال بڑا پیار کر دینے آتے نو اس منظر واللہ چلنا. معراج والی رات انہا عظیم تر سفر محبوب دے محب دی ملاقات دا وقت حضرت جبریل امین فرشتیاں دی فوج لے کے سرکار دے استقبال واسطے نوری فرشتیاں نو لے کے آدھا ترین انتظامات کر کے سونی دی سواری لے کے نبی پاک صاحب لولاک دے دربار وچ حاضر خدمت نے عرض کر دینے سونے ساریاں تیاریاں جان دیا مکمل ہو گئیاں نے ہن کرم نوازی فرماؤ دے تشریف لے چلو. میریاں سرکارہ نے سواری دے بین دا ارادہ کیتا. حضور علیہ السلام نے اپنے قدم مبارک چکے بین دا سرکارہ نے ارادہ فرمایا میرے نبی دیاں آنکھاں مبارکہ چوں آنسو آ گئے نے حضور دیاں آنکھاں مبارک نم ہو گئیاں نے میریاں سرکارہ دیاں آنکھاں مبارک چوں آنسو جاری نے. جبریل امین جدو ویکھ دے نے ہاتھ بن کے عرض کر دے نے سونے
سونیا سونیا کیا اس غلام کو خدمت کے اندر کوئی کمی پیشی واقع ہو گئی ہے؟ حضور کیا استقبال کے اندر کوئی کمی پیشی واقع ہو گئی ہے؟ میریاں سرکار امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا فرمایا نانا جبریل انتظام بھی بڑے اعلیٰ کیتے نہیں، فرشتیاں دا جھرمٹ بڑھا کے استقبال لے بھی بڑا اعلیٰ لے کے آیا ہے، سواری نو بھی بڑا سونا سجایا ہے، بڑا اعلیٰ سجایا ہے۔ سرکار جب سارے انتظامات پورے نے حضور پھر آج دے اس بابرکت وقت اور گھڑی دے اندر کوٹیاں اکھاں جو آنسو کیوں جاری نے، حضور پھر اکھاں مبارک کیوں نم نے؟ میریاں سرکارہ نے جڑا جواب عنایت فرمایا، حضور نے جڑا جواب دیتا دل دی تختی دے نوٹ کرن والا جواب ہے، تیرے کلیجے کلیجے نو چیر دے وے گا انشاءاللہ میریاں سرکارہ دا یہ جواب۔ حضور نے فرمایا فرمایا جبریل انتظام تیرے سارے دے سارے پورے نے، پر آج میں انہیں عظیم سفر وال جا رہے ہاں، رب پروردگار دی پاک ذات وال ملاقات لئی جا رہے ہاں، جبریل آج میں نو اپنی گناہگار امت دی یاد آ جبریل اج میں نو امت دا خیال آ گیا ہے، میں نو اج امت دی یاد آ گئی ہے۔ عزیزاں نے گرامی ہون فکری گلہ تھوڑی جیاں جناب نو عرض کردہ جاما، کیونکہ میری طبیعت دا اصول ہے، میری خطابت دا اصول ہے، میں اپنے ہر خطاب دے اندر ایک نہ ایک گل فکری ضرور کرنا ماں۔ میرے نبی امام الانبیاء علیہ الصلوۃ والسلام معراج تشریف لے کے گئے، محب دے محبوب دی ملاقات ہوئی ہے، رب پروردگار دی پاک ذات دے نال امام الانبیاء نے ملاقات کی تھی۔ ملاقات کرن دو بعد اللہ نے اپنے محبوب نو محبوب دی امت لئی جڑا تحفہ عطا کیتا ہے او نماز والا، او نماز والا تحفہ ہے جڑا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام رب ولوں اپنی امت دے کول رب ولوں تحفہ لے کے آئے نے۔ عزیزاں نے گرامی امام الانبیاء او تحفہ لے کے آئے نے، او نماز والا تحفہ لے کے آئے نے، جنہ دی عظمت اور شان دے متعلق، جس نماز دی شان دے متعلق میریاں سرکارہ نے فرمایا نماز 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 میں محبوب مصطفیٰ دے اکھاں دی ٹھنڈا کے، فرمایا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، رفعت مصطفیٰ، میلاد مصطفیٰ۔ اللہ نے حضور نو میرے لئی توڑے لئی تحفہ کی دیتا، بول چھوڑو میں نو پتہ ہے تھوڑیاں کڑویاں گلنا عرض کرن لگا ماں، پر انشاءاللہ العزیز جی ہون سمجھ وچ نہ آؤں جدو اس محفل تو اٹھ کے جامے نا کلیاں بے کے اپنے گربانے ہاتھ پا کے ایک واراں سوچنا ضرور ہے کہ باولپوروں حضور دا ایک ادنا جیاں خادم چشتی آیا سی، آیا کہ جڑیاں گلاں کر گیا ہے سچیاں کر گیا ہے یا غلط کر گیا ہے، انشاءاللہ تیرے اس ضمیر نے تینوں چجوڑ کے آکھنا ہے ایک گل سچی کر گیا۔ میں نو پتہ ہے کڑویاں گلاں نے، اچھا ہون کڑویاں گلاں دیکھ بارا بول چلو سبحان اللہ۔ حضور علیہ السلام معراج والی رات اپنی امت لئی نماز والا تحفہ لے کے آئے، وہ نماز جن احکامات اللہ نے حضور نو عطا کیتے نا سارے زمین دے عطا کیتے، سارے زمین دے عطا کیتے، سارے زمین دے عطا کیتے، پر جدو آئی نا نماز دی باری میرے نبی نو اللہ نے عرشاں دا مہمان حضور عرشاں دے تشریف لے کے گئے، اللہ نے عرشاں دے حضور امت واسطے نماز دا تحفہ عطا کیتا، اور پھر نماز وہ عبادت ہے ایدے نال رب تبارک و تعالی دا قرب نصیب ہوتا ہے، قرب نصیب ہوتا ہے۔ ہر بندہ چاہتا ہے نا مینوں رب دا قرب نصیب ہو جائے،
لگدے تانوں رب دا قرب نہیں چاہیدا بول چھڑو یار سبحان اللہ ہاتھ اٹھا کے بولو سبحان اللہ مینوں ایک گل یاد آ گئی حضرت رابعہ بصریہ آپ دے گھر وچ نہ ایک بار چور آ گیا چور داخل ہو گیا چور آیا تے انہیں تلاشی لئی کوشش کی تھی لیکن رابعہ بصریہ دے گھر وچوں صرف ایک لوٹے تو علاوہ چور نو ہور کچھ بھی نہ لبا ایک لوٹے بڑا اداس ہے پریشان ہے اج دی رات میری خالی رہ گئی کوشش بھی بڑی کی تھی محنت بھی بڑی کی تھی آیا بھی پر لبا بھی کچھ نہیں خالی آیا تے خالی جا رہے اداس ہو کے جو رابعہ بصریہ دے گھر والوں جان لگا نا چور آپ دی نگاہ پہ گئی آپ نے فرمایا کون چور آندہ میں چور ہاں آپ نے فرمایا تیرا کام چوری کرنا ہے پھر چوری کیتیاں بغیر اج جا رہے ہیں خالی ہاتھ آئے ہیں تے خالی ہاتھ جا رہے ہیں تیرا کام تے چوری کرنا ہے نا پھر کچھ نہ کچھ لے کے تے جا اداس ہو کے تے چور رکھ دے تیرے گھر وچ کچھ ہووے تے میں لے جاواں کچھ ہووے تے لے جاواں مینوں تے صرف ایک لوٹا ہی لبا ہے آپ نے فرمایا تو عام گھر وچ نہیں آیا ہووے رابعہ بصریہ دا گھر پھر چور آوے تے خالی جاوے سبحان اللہ چور آوے تے خالی جاوے اے ہو نہیں سکتا آپ نے فرمایا تینوں طریقہ میں دسنی کام تینوں میں دسنی او تو چکر پھر ویکھی تیری جھولی بھری دکھے آپ نے فرمایا جڑا تینوں لوٹا ملیا نا اس لوٹے نو چک ایدے جو پانی پا کے اس پانی نال کر وضو کی کر وضو پانی نال وضو کر کے کمرے چ جا تے 2 رکعتاں نماز ادا کر 2 رکعتاں نماز ادا کر 2 رکعتاں نماز ادا کرن تو بعد پھر مینوں دسی رابعہ بصریہ دے گھر چ کچھ لبا یا خالی ہاتھ جا عزیزان گرامی توجہ فرما اس چور نے رابعہ بصریہ دی گل من لئی چور نے کی کیتا لوٹے دے اندر پانی پایا لوٹے دے اندر پانی پا کے ہن جا کے وضو کیتا وضو کرن تو بعد کمرے چ داخل ہویا تے 2 رکعت نماز نہیں دیاں ادھروں اس چور نے 2 رکعت نماز نہیں دی ادھروں رابعہ بصریہ نے اپنے ہاتھ رب پروردگار دی پاک بارگاہ ول اٹھائے ہاتھ اٹھا کے عرض کر دیا نے مولا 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 مالک اج اے چور تیری پیاری بندی رابعہ بصریہ دے گھر وچ آ گیا ہے مالک اج میرے گھروں خالی جا رہا سی مالک مولا میرے گھر چ اینو کچھ نہیں لبا پر اج مینوں تیرا راہ دکھا دیتا ہے اج مینوں تیرا دربار دکھا دیتا ہے مالک ہن تو جان تے تیرا اے بندہ جان مالک ہن تو جان تے تیرا اے بندہ جانے میرا جتھے تک کام سی مالک میں پورا کر دیتا ہے حضرت رابعہ بصریہ دا اللہ تبارک و تعالی دی پاک بارگاہ وچ دعاواں کرنا سی ہن ہے سی چور ادا کرنیاں سن انہیں صرف 2 رکعتاں ادا کرن والا چور ساری رات گزر گئی ہے حال بھی رب دی بندگی پیا کردا ساری رات بسر ہو گئی ہے رب دی عبادت پیا کردا ہے رب تبارک و تعالی دی ریاضت پیا کردا ہے آپ فرمودیاں نے تہجد دا وقت آیا میں گئیاں او دے کمرے دی اندر جا کے ویکھاں تے صحیح چور کے حال وچ فرمودیاں نے جدوں میں گئیاں میں منظر جڑا ویکھیا سنن دے بوٹے وچ بیٹھے ہو تے میں او منظر جناب نو عرض کراں اونچی آواز نال بولو سبحان اللہ نہیں مینوں مزہ نہیں آیا سرکار کی آمد سارے بولو سرکار کی آمد سرکار کی آمد ہاتھ اٹھانا پڑتا ہے ویسے جو تاری مرضی سرکار کی آمد دلدار کی آمد
افتخار کی آمد عزیزہ نے گرامی غور فرما رابعہ بصریہ فرمودیاں نے میں منظر ویکھیا دے خوش ہو گئی منظر آپ نے کی ویکھیا آپ فرمودیاں نے جدو میں کمرے داخل ہوئیاں کی ویکھنیاں او دا سر سجدے دی حالت وچے اپنے آپ نال گفتگوہ پیا کردائے اپنے گربان وچ ہاتھ پا کے چھچوڑ کے اپنے آپ نو آکھدا پیا دس انیاں نا فرمانیاں اس مالک دیوں کی دیانی انہیں گناہ اس مالک دے کی تینی انیاں نا فرمانیاں تو کی دیانی کل قیامت والے دن دی اللہ تبارک و تعالیٰ دی پاک ذات نے تینوں اپنی رحمت تو دور کر دیتا دے اپنا اے منہ کیڑے پاسے نو لے کے جانے گا فرمودیاں نے میں ویکھیا رب دی پاک بارگاہ وچ التجاواں پیا کردائے مولا مالک مولا میں بڑا گناہگارا پر تیری رحمت امیدوارا مالک مہربانی فرما بڑے گناہ ہو گئے نے مالک ہون میں نو تیرا راہ مل گیا ہے میں تیری بارگاہ وچ اج سجدہ با سجود ہو گے عرضیاں پہ پیش کرنا مالک قبول فرما میں نو اپنی بارگاہ وچ قبول فرما حضرت رابعہ بصریہ فرمودیاں نے رب دی پاک بارگاہ وچ عرضاں پیا کردائے گڑگڑاواں پیا کردائے روندائے پیا فرمودیاں نے جدو نماز تو فارغ ہویا میں پہلے والا سوال پھر دہرایا میں پوچھنا کی تاسوے بے لیا کچھ لپے یا جمیں آیا سی حالے بھی اوے ہاتھ خالی نے سبحان اللہ کچھ لپے یا اوے ہاتھ خالی نے فرمودیاں نے رو کے انہیں آکھیا بڑا پاپی سا بڑا مجرم سا بڑا گناہگار سا پر اللہ نے اس گناہگار دے کرم فرما دیتا ہے مالک نے منو اپنی بارگاہ وچ قبول فرما اللہ نے منو اپنی پاک بارگاہ وچ قبول فرما لیا فرمودیاں نے شرمشار ہو کے شرمشار تے ہے ایسی نہ پھر زندگی جو گزار دیتی ہوں میں گناہ ماندی دل میں فرمودیاں نے پریشان حال ہو کے شرمشار ہو کے چلا گیا فرمودیاں نے میں نے خوشی محسوس ہوئی اگلی گل سبحان اللہ کہتے سبحان اللہ آپ فرمودیاں نے میں رب دی پاک بارگاہ والا عرض کی رابعہ بصریہ نے رب دی بارگاہ وچ عرض کی تھی مولا اس تیرے بندے نے چند گھڑی تیری عبادت کی تھی چند گھڑیاں صرف تیری عبادت کی تھی انہوں اپنی پاک بارگاہ وچ قبول فرمایا تے مینوں تے عرصہ ہو گیا ہے نا تیری بندگی کردیاں مینوں تے بڑا عرصہ ہو گیا ہے مولا اس رابعہ نو بھی قبول کیتا ہی کہ نہیں کیا آپ دا سوال عرض کرنا سی تے رابعہ بصریہ تے دل مبارک تو آواز آئیے اللہ نے ارشاد فرمایا رابعہ اج کیویں دا سوال کر دیتا ہے جڑا چور ہے نا چور اے ہویا ہے میری بارگاہ وچ مقبول اللہ نے فرمایا اے آپے مقبول نہیں ہویا رابعہ انہوں بھی قبول کیتا ہے تے تیرے صدقے دے نال کیتا ہے سبب کی بڑھیا بیٹھے ہو سبب کی بڑھیا او رکھتا نماز آپ نے کیڑی چیز دی دعوت دی نماز دی بس نماز ادا کرنا سی اللہ نے رنگ لا اللہ نے کرم نمازیاں ہی فرما دیتیاں پھر حضور علیہ السلام نے اپنی پوری زندگی تینوں میں نو یاد کر دیاں گزار دیتی ہے تیرا میرا بھی تے حق پڑھتا ہے نا اساں بھی امتی بن کے بھی کھائی ہے تیرا میرا بھی تے حق پڑھتا ہے نا حضور نے سانو جی میں زندگی گزارن دا حکم دیتا ہے اساں بھی حضور دے نقش قدم دے مطابق اپنی زندگی نو بسر کریے ہن جدو محفل چ باہر جاؤ تے اے عہد کر کے جانا ہے کہ اج تو بعد نماز نہیں چھڈنی جنہ نے ہن عہد کر لے ہاتھ کھڑا کرو کیا بات ہے چشتی صاحب رنگ لگ گیا نماز نہیں چھڈنی ابتدا یاد ہے میں گل عرض کیتی سی آیا مبارکہ دے اندر حالے ابتدا ہوئی ہے پریشان نہیں ہونا 2 گھنٹے گفتگو کرنی بول چھوڑو سبحان اللہ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم دی جڑی آیت پڑھی
اللہ نے یہ دی اندر یہی 3-4 چیزاں بیان کی تھی عزیزاں نے گرامی غور فرما رب پروردگار نے پہلی چیز بیان کی تھی فرمایا لقد جاءکم رسول میرے نبی دی آمد اللہ نے ذکر کیتا میرے نبی دے میلاد دا اللہ نے ذکر کیتا حضور علیہ السلام دی تشریف آوری دا رب پروردگار نے ذکر کیتا دوسری جگہ دے فرمایا من انفسکم آن والا حبیب تواڈے وچوں ہی آیا ہے آن والا حبیب تواڈے وچوں ہی آیا ہے دوسری جگہ دے رب پروردگار نے حضور علیہ السلام دے حسب دے نسب نو بیان کیتا حضور علیہ السلام دے گھرانے نو بیان کیتا تیسرے مقام دے رب پروردگار نے میریاں سرکاراں دی عظمت و شان بیان کیتی میریاں سرکاراں دا اللہ وحدہ لا شریک نے مقام بیان کیتا خدا دی عزت دی قسم کدی آکے میلاد دی محفل وچ پھیرا پا یہی 3 کمی ہوں میلاد دی محفل دی اندر یہی 3 کمی کیتے جاندے نے حضور علیہ السلام دی مبارک آمد دا ذکر کیتا جاندا ہے حضور علیہ السلام دی حیات طیبہ دا ذکر کیتا جاندا ہے حضور علیہ السلام دی عظمتاں دے شاناں بیان کیتیاں جاندیاں نے پھر جدوں تک انہاں عاشقاں دے جسم دے اندر جانے نبی دے میلاد بھی ہوندے رہن گے حضور علیہ السلام دی آمد دے جشن بھی ہوندے رہن گے نبی دے میلاد دے عاشق نبی دا میلاد کر دے رہن گے تے ٹکے دی چوٹ دے اعلان بھی کر دے رہن گے کہ پیار دا اے رشتہ ہر سال نبھانا ہے جشن میلاد اساں گج وج کے منانا ہے جشن میلاد اساں گج وج کے منانا ہے چشتی صاحب قبلہ ہن میں یہ محفل پاک مدینے دے دربار وچ لے کے جا رہا ہاں انشاءاللہ العزیز سینے دا زور لا کے جنہاں نے مدینے جانا ہے اپنے ہتھاں نو جھنڈے بڑھاؤ تے میرے نال مل کے پڑھو پیار دا اے رشتہ ہر سال نبھانا ہے جشن میلاد اساں گج وج کے منانا ہے جشن میلاد اساں گج وج کے منانا ہے عزیزاں نے گرامی کچھ بندے بولے نے کچھ بندیاں نے ہاتھ چکیا ہے تے کچھ نے نہیں چکیا اوے بیلیا غور فرما کل قیامت جدو دن ہوئے گا مالک نے تیری میری اس زبان دے تالا لا چھڑنا ہے پھر انہاں ہتھاں نے گواہیاں دینیاں نے مالک انہاں ہتھاں نو ایک کیڑے پاسے خرچ کردا رہا ہے تے صرف کردا رہا ہے کیڑے پاسے اے ہتھ استعمال کردا رہا ہے پھر اپنے ہتھاں نو نبی دے میلاد دے ذکر دے اندر اٹھا تاکہ رب دی جدو عدالت لگے تیرے میرے اے ہتھ گواہی دے تے رب دی پاک بارگاہ وچ عرض کرن مولا تیرے یار دا جدو بھی ذکر خیر ہوندا سی اے ہتھاں نو چک چک کے تیرے یار دا ذکر کردا سی ہن کسے دے ہاتھ تھلے نہیں ہونے چاہیے پیار دا اے رشتہ ہر سال نبھانا ہے جشن میلاد اساں ہر سال منانا ہے پیار دا اے رشتہ ہر سال نبھانا ہے جشن میلاد اساں ہر سال منانا ہے جشن میلاد اساں ہر سال منانا ہے ماشاءاللہ بے ذوق نہیں محفل بڑی باذوق ہو گئی ہے اللہ تبارک و تعالیٰ تواڈے اس ذوق سلامت رکھے مالک و مولا تیرے یار دے ذکر دے اندر جڑے جڑے اپنے ہتھاں نو بلند پہ کر دے نے مالک انہاں ہتھاں نو اپنے علاوہ کسے دا محتاج نہ کری ہاتھ اٹھاؤ دے ذوق نال پڑھو جشن میلاد اساں ہر سال منانا ہے پیار دا اے رشتہ ہر سال نبھانا ہے
جشان میلاد اشا ہر سال نبھانا ہے جشان میلاد اشا بج بج کے منانا ہے میں دیکھ رہا ہوں اس آخر والے دوست احباب میرا اتنا زور خرچ ہو رہا ہے لیکن حالے بھی دوست احباب پہ ذوق بیٹھے نے جے حالے بھی تانوں سکون تے مزہ نہیں آ رہا حالے بھی جو تانوں چس نہیں آ رہی پھر اس چشتی کولو ادھے تو زیادہ چنگی تقریر نہیں ہو سکتی جشان میلاد اشا ہر سال منانا ہے پیار دا اے رشتہ ہر سال منانا ہے جشان میلاد اشا ہر سال منانا ہے منگیے کی رب تو وہ ہن تھوڑ نکل وہ مالک دولت دی سانو منگیے کی رب تو ہن تھوڑ نکل وہ مالک دولت دی وہ سانو لوڑ نکل لوگوں کیونکہ مل گیا پیار خدا مل گیا پیار خدا وہ کی ہور کمانا ہے جشان میلاد اشا گج بج کے منانا ہے جشان میلاد اشا گج بج کے منانا ہے پیار دا اے رشتہ ہر سال نبھانا ہے جشان میلاد اشا گج بج کے منانا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جشن عید میلاد النبی قبلہ حضرت صاحب ماشاءاللہ اجاز صاحب تو محفل نو رنگ لگ کے یقین جانو تھکاوٹ بڑی سی پر اللہ نے کرم کر دیتا ہے بندے پامیں تھوڑے نے پر ہیں سارے با ذوق جڑے تھکے بیٹھے نے بولو سبحان اللہ چشتی صاحب سارے ہی تھکے سارے ہی تھکے نے ہون جنہ نے سننا ہے وہ بولو سارے نہیں بولے ہاتھ اٹھا کے بولو گے تو پھر میں نو یقین ہوئے گا جاگدے جگدے لوگ کیا بات ہے اللہ تعالیٰ 220 عاشقاں دا ذوق سلامت بڑی دل نو خوشی ہو رہی ہے کہ تساں ایک کمی محسوس نہیں ہون دیتی جو سنن والے تھوڑے بیٹھے تھوڑے نہیں بہت بیٹھے حضور علیہ السلام دے میلاد منانا لے جننے بھی بیٹھے نے سارے بے ذوق نہیں با ذوق ہو کے پسند نبی دا ذکر خیر سارے بولو با ذوق ہو کے پسند انشاءاللہ العزیز اللہ تبارک و تعالیٰ دی پاک ذات نے سانوے دا نعم البدل بھی ضرورت آکر اگر ایک گل یاد رکھنی ہے صبح اٹھ کے تے فجر دی نماز بھی پڑھنی وہ تنبیہ میں پہلے کر گیا اٹھ کے صبح فجر دی نماز بھی پڑھنی ہے جی صبح دی نماز تیری میری نیند میں چلی گئی پھر یہ ذکر محفل سنن دا کوئی فائدہ نہیں یہ نیت کر پاویں ساری رات بھی گزر جاوے پر صبح دی نماز جماعت نہ ادا صبح دی نماز جماعت نہ ادا کر عزیزان گرامی نبی دا میلاد حضور دے عاشقان دے خون وچ گردش کر اچھا سانو نا اعتراض کرن والے لوگ اعتراض کر دے کہ نمیاں تو رسماں کر لیاں نے نمیں کم تو شروع کر دیتے نے میں نہ کملیا اساں نمیاں رسماں شروع نہیں کیتیاں ساڈا جڑا کم ہوندا ہے رسمی نہیں ہوندا وہ کم یا اللہ دے قرآن وچ موجود ہوندا ہے یا محمد مصطفیٰ دے فرمان رسمی گلاں نہیں رب دے قرآن وچ بھی میلاد ہے
محمد مصطفیٰ دے فرمان وچ بھی میلاد ہے تو آتے صحیح ایک بارہ سنی عالم دے کول تینوں نبی دا میلاد اللہ دے قرآن وچوں بھی دسے محمد دے فرمان وچوں تینوں بیان سا کریے تینوں دسیے کہ رسمی گلہ نہیں قرآن ہے تے محمد مصطفیٰ دا فرمان ہے اللہ نے نہیں فرمایا جس حساب بیان فرما رہے سن قل محبوب اعلان تو کر آمد بھی محبوب دا اعلان ہو رہا ہے رب کروا بھی محبوب دی زبانی سن محبوب قل فرما دے بفضل اللہ تو تواڈے کول اللہ دا فضل پہنچے باب رحمت ہی جدو رحمت پہنچے مالے کی کریے فرمایا فلیفرحو فرمایا پھر تو سا خوشیاں منا مالک بفضل اللہ تیرا فضل کی ہوئے اللہ نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا میں فضل یہ کیتا ہے جو اپنا یار تنو عطا فرما اپنا حبیب میں تنو عطا کر دیتا ہے مالک تیری رحمت کی ہے وہ تو پھر زبان اللہ وہ تو بچے نو ہوں دیئے نا آیت وما ارسلناکا الا رحمت للعالمین اللہ واللو ایک دلیلی بڑی ہے بس اینو یاد کر لو ایک دلیلی بڑی ہے میلاد دی اللہ واللو رحمت بھی میرا نبی بن کے آیا ہے فضل بھی میرا نبی بن کے آیا ہے پھر فَلْيَفْرَحُوا اے خوشیاں پھر ایسا آپ نہیں کر دے شانو پالن والے رب نے حکم مالک دے عطا کردہ حکم دے مطابق ایسا عمل کرنے ہیں تے حضور دی آمد دے خوش بھی ہونے ہیں نبی دے میلاد بھی سجانے ہیں نبی دے میلاد دیا محفلہ بھی سجانے ہیں عزیزان گرامیات توجہ فرما اپنی گفتگو نو اگے لے چلنا قرآن کریم دی جڑی آیا مبارکہ میں تلاوت کیتی ہے اس آیا مبارکہ دے اندر لفظ من انفسکم آیا ہے من انفسکم آیا ہے من انفسکم آیا ہے میں عرض کیتی ہے رب پروردگار نے من انفسی دے اندر حضور علیہ السلام دا حسب نسب بیان کیتا ہے حضور علیہ السلام دے کھرانے دا ذکر کیتا ہے اللہ وحدہ لا شریک نے حضور دے حسب نسب نو من انفسکم دے اندر بیان کیتا ہے گالو کولو نہیں کیتی بلکہ حدیث نو بنیاد بنا کے میں ایک گل عرض کیتی ہے علامہ امام شوکانی دی کتاب فتح القدیر دے اندر اے حدیث پاک موجود ہے جڑی ہن جناب نو عرض کر کے محفوظ کرن لگا نا توجہ دے نال سماعت فرما عن انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قرأ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لقد جاءکم رسول الى آخر فقال علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ ما مانا أنفسكم فقال نسب وسهر وحسبا ليس فيها ولا في آبائي من لدن آدم عليه السلام شفاه كلنا نكاه أو كما قال عليه السلام حضور دا فرمان سن کے جدا سینہ مدینہ ہویا ہے ہتھا نو چک کے بولے سبحان اللہ سینے نہ زور لا کے بولو سبحان اللہ حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ حدیث پاک دراوی نے ارشاد فرماتے نے امام الانبیاء دا دربار نبوت لگا ہویا ہے میریاں سرکاراں نے اس آیا مبارکہ لقد جاءکم رسول نو تلاوت کیتا حضرت سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ ہاتھ بن کے عرض کر دینے سونیا جان دی امان پاما دل لجپالا میں ایک سوال عرض کرنا ہے میری سرکارہ نے فرمایا پوچھ علی کی سوال کرنا ہے پوچھ کی سوال پوچھنا ہے عرض کر دینے لجپالا قرآن بچایا ہے من انفسکم حضور اے ارشاد فرماؤ من انفسکم تو مراد کیے اللہ نے فرمایا آن والا حبیب تاڑے بچھو آیا ہے آن والا نبی تاڑے بچھو آیا ہے حضور بچھو آن تو مراد کیے میری سرکارہ نے جو علی پاک دا سوال سنیا حضور نے تبسم فرمایا حضور مسکرا پہنے امام الانبیاء نے فرمایا علی علی علی
اج اے لجپال نبی تینوں جواب دین لگا ہے علی تو ہی سن غلامو تساں بھی سنو میری سرکارہ نے ارشاد فرمایا تے دسیا من انفسکم تو مراد کی ہے حضور نے فرمایا میں اپنے نان کے خاندان دے اعتبار نال بھی بڑی شان والا ماں میں اپنے داد کے خاندان دے اعتبار نال بھی بڑے شان والا ماں اللہ نے مینوں بڑے مقام عطا کیتے نے نعوذ باللہ من ذالک میری سرکارہ نے فرمایا میں گندگی والے عمل نال نہیں زنا والے عمل نال نہیں بلکہ ستھرے صاف تے ستھرے پاک نکاح والے عمل دے نال میری سرکارہ نے فرمایا میں اپنے پاک آبادیاں پاک پشتہ وچوں منتقل ہوندہ فرمایا اپنے بابے عبداللہ دے میں پشت وچ آیا وا حضرت سیدنا عبداللہ دی پشت وچوں میری سرکارہ نے فرمایا میں اپنی اماں حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ دے شکا میں اتر دے اندر آیا وا اوے میری سرکارہ تشریف لے کے آئے نے اپنے ماں دے پیڑ دے اندر حضور آئے نے دن پورے ہوئے نے مہینے پورے ہوئے نے میرے نبی دنیا تے جلوہ کرو حضور دنیا تے جلوہ گر ہو گئے نے امام الانبیاء علیہ السلام نے اپنی شان بیان کی تھی امام الانبیاء علیہ السلام نے اپنا میلاد بیان کیتا امام الانبیاء علیہ السلام نے اپنی عظمت و شان بھی بیان کیتا حضور نے اپنا حسب نسب بھی بیان کیتا حضور علیہ السلام نے ساری چیزاں اس حدیث وچ بیان کیتیاں اے میلاد دی محفل وچ ہور کی ہوندا ہے اے میلاد قرآن وچوں بھی مل گیا ہے تے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے سچے دے سچے فرمان وچوں بھی مل گیا ہے پھر نبی دے اے عاشق نبی دے اے غلام نبی دے اے دیوانے امام الانبیاء علیہ السلام دی ذات مبارکات دے نال پیار کرن والے حضور علیہ السلام دے نال محبت کرن والے عقیدت مند اے عاشق پھر نبی دے میلاد دیاں محفلاں کیوں نہ سجان حضور دی آمد دے پھر ذکر کیوں نہ کریں نبی دے ترانے پھر کیوں نہ گان اسی پھر جو تکر ساڑھے جسمہ دی اندر جانے نبی دا میلاد مناماں گے اور اپنی گفتگو نو ٹائم چکے کافی ہو چکا ہے اپنی گفتگو نو اختتام والے پیسے لے کے میں آ رہا ہاں توجہ دے نال سماعت کر نبی دے اے غلام نبی دے اے عاشق نبی دے نال پیار تے محبت کرن والے امام الانبیاء علیہ السلام دے میلاد دیاں مبارک محفلہ سجان گے نبی دی آمد دے ذکر خیر کرن گے حضور دے میلاد دی محفل سجان گے بھی صحیح حضور دے میلاد دی محفل وچ آن گے بھی صحیح اس نظریے دے نال اس نیت دے نال نبی دے آمد دا میلاد حضور دے عاشق منان گے نبی دے میلاد دی ذکر دے اندر تشریف لے کے آن گے نظریہ اے رکھن گے کہ کملی والدہ و جو جشن منامن گے ایک دن سونے تے روزے تے جامن گے ایک دن سونے تے روزے تے جامن گے کملی والدہ کملی والدہ و جو جشن منامن گے ایک دن سونے تے کوئی نہیں ٹھنڈ نہیں جنہیں تسی پریشان ہو کے نبی دا ذکر خیر پہ سن دے ہو اے نبی دا عاشق کے بیٹھا ہو گئے امام الانبیاء دا ذکر خیر ہو رہا ہو گئے پھر نبی دے عاشق نو ایک گل چچ دی نہیں نبی دے عاشق دی زبان پھر بند نہیں ہونی چاہیے بلکہ ہر ایک عاشق دے ہاتھ بلند ہونے چاہیے نے زبان دے ہی مصرے جاری ہونے چاہیے نے کہ کملی والدہ جو جشن منامن گے ایک دن سونے تے روزے تے جان گے جڑا جڑا ایک خواہش رکھدا ہے مدینے والا مینوں اپنے روزے دی زیارت کرائے او عاشق بولے کسی ہور نو میری دعوت نہیں اس بندے نو میری دعوت ہے جڑا بندہ روزے تے جان دی ہن خواہش رکھدا ہے او بندہ میرے نال مل کے پڑھے اپنے ہتھاں نو چھڈے بڑھاوے کملی والدہ جو جشن منا
ماں نے میرے نبی میری فریاد سن دے نے وہی بندہ چا بولے کہ گل نہیں دولتاں دی وہ ساری کھیڈ نصیباں دی وہ سن دے نے آقا فریاد غریباں دی جس دی صاحب تیرے اگلے مصر عوام نو دین لگاما انشاءاللہ العزیز سن کے اٹھ کے مسجد وچ آ کے نبی دا ذکر خیر سارے کرن کے ہوئے گل نہیں دولتاں دی ساری کھیڈ نصیباں دی سن دے نے آقا فریاد غریباں دی اوے اج لجپال نبی اج لجپال نبی اوے ایتھے پھیرا پاون گے جشن ملاد اساں گج وج کے منائے کملی والدا اوے جو جشن مناون گے ایک دن سونے تے روزے تے جاون گے ایک دن سونے تے روزے تے جاون گے ہر بار سجاون گے او جھنڈیاں ملاون گے کملی والدا لنگر بھی پکاون گے گج بج کے عاشق اوے ہن نعرے لاون گے جشن گج بج کے عاشق ہن نعرے لاون گے ایک دن سونے تے روزے تے جاون گے ایک دن سونے تے روزے تے جاون گے مل کے پڑھو کملی والدا وہ جو جشن مناون گے ایک دن سونے